اولاد والی دی امی دیا کا گلیاں فرما دیا میں سونے آیا جا سینے لگ جاؤ رو کے فرما دیا میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے لوریاں تینو یوں میں امن بھی دینیاں نے پر آجا جانتی واری ماں کھلو لوری لائے نبی کریم دی ماں نے جانتی واری سینے نہ لایا آؤ سماؤ دیا ہورا رون لگ پئیوں فرشتیاں دیا چیخاں نکل گئیاں نبی کریم دی امی گودی چلتا آگے کدے متھا چم دیا نے کدے رخسار تے لب چم دیا نے کدے سونے دیا کھیاں چم دیا نے آخری ہچکی آئی تے نبی کریم دی امی نے چکے سونے نو میں امن دی گودی چ رکھے آؤ فرما دیا نیو میں امن میں تر چلی ایتا باپ کوئی نہیں اجماں دبی آخری ویلا آگی آئی نیو میں امن جنہ دیا ماما بچپن چھڑ جان دیا نے اوتے نکران چ بہ کے روندین جنہ دیا ماما بچپن ٹر جان دیا نے اوتے دیوارا نہ لگ کے روندین میرا محمد نکران چ بہ کے نہ روے ادھر رون دی آوازیں ہون گیا میری قبر ضرور تڑپ جائے گی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القادر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامینوں سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ
کیر خورد بابا کرم شاہ دربار شریف بیدیاں روڈ لاہور کینٹ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزار ہاں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان جناب محترم المقام عزت مآب حاجی چودھری صفدر علی صاحب، جناب حاجی سجاد صفدر علی صاحب، محمد نواز صفدر علی، محمد عمران صفدر علی، محمد بلال صفدر علی، جناب حافظ عدنان صفدر علی، اور میرے عزیز جناب محمد حمزہ سردار صاحب، جنہوں نے بڑے دودھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منو اور اپا باب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی شب معراج اور شب میلاد دا صدقہ اور صدقہ انہاں راتاں دا جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حرا چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ آل رسول نصر رسول خون بطول صاحبزادہ وال مرتبہ جناب صاحبزادہ پیر سید امداد حسین شاہ صاحب دامت برکاتہم القدسیہ آپ اس محفل مبارکہ دی صدارت فرما رہے ہیں، آپ تشریف فرما لیں۔ میں دعا گو ہاں کہ رب تعالیٰ آپ دسایا ساڑھے سانت ہمیشہ سلامت فرمائے۔ قرب و جوار تو تسی بھی تشریف لے کے آئے ہو، اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم عزیزم جناب میاں محمد بابر ہارونی صاحب، جنہوں نے اپنی نقابت دل پذیر نل میں نور احباب نو محدود فرمایا، اور بھائی نور اقبال صاحب اور دیگر قرب و جوار تو تمام احباب اپنے اپنے قافلے لے کے تشریف لے آئے۔ رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکان دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ جس طرح کہ میاں صاحب فرما رہے سن کہ میں چونکہ بڑا طویل سفر کیتا، 2-4 دن بڑا لگاتار، ویسے تو زندگی سفر چی گزر گئی مگر لگاتار سفر سی، کافی عرصے دے بعد میں اس علاقے چ گیا، تو میں کوشش کرنا کہ ہن سفر کو زیادہ لمبا نہ کرا، مگر پھر بھی الحمدللہ جانا پہندا دور دراز علاقے چ بھی۔ کدے وقت سی کہ میں 15-20 دن گھر تو باہر رہنا اور لگاتار ہی سفر چ رہنا، کو 2-4 دن بہاول پور رہنا، 2-4 دن صادق آباد رہنا، 2-4 دن رحیمیہ رکھنا، پھر سندھ چلے جانا، پھر بلوچستان، اس طرح سفر کرتا سا۔ مگر ہون کوشش ہوتی کہ بس پنجاب دے وچ ہی رہواں، 23 سال گزر کے سفر کر دیں الحمدللہ۔ مگر الحمدللہ علی ذالک رب تعالیٰ دا احسان، سائیں دی مہربانی، اس آڑیاں ایک کابشاں قبول فرما لیں۔ منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اسی سارے اس واسطے اکٹھے ہیں کہ ماہی دا ذکر کریے۔ تو منو حمزہ سردار صاحب کہہ رہے سن کہ آج سانو ماں دی شان بھی سناؤ، بہن دی عظمت بھی سناؤ، تو بیٹی دی شان بھی سناؤ۔ تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان اور موضوع تے چند گزارشات آپ احباب نو عرض کرنی ہیں۔ نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دے چند گوشے نے جڑے میں آپ احباب دے سامنے کھولنے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ اس رسول دی پہچان ہے کہ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اے اوہی رسول ہے کہ جدا تذکرہ اس تو قبل تساں تورات اچ بھی پایا اور انجیل اچ بھی پایا۔ یعنی کہ نبی کریم علیہ السلام دے آمد تو پہلے بھی تورات اور انجیل آسمانی کتب اور آسمانی صحائف دے اندر نبی پاک دا تذکرہ سی۔ اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے معبود دی عظمت رو بیان کیتا، حضور دیاں کچھ شانہ بھی بیان کیتیاں، میلاد شریف بھی بیان کیتا۔ ایک لفظ کے گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر فرمایا الذین یتبعون الرسول، او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی۔ علماء لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آمن والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے۔ اللہ نے ارشاد فرمایا کہ جنہ اللہ تک پہنچنا ہے وہ میرے یار دے پیچھے پیچھے آیا جائے۔ فرمایا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، میرے محبوب تو ہر اتباع کرن تو پھر انہوں اللہ دا قرب تے محبت ملے گی۔ یعنی جڑا رستہ خدا تک جاندہ ہے وہ محمد دی گلی چ گزر کے جاندہ ہے۔ فرمایا الذین یتبعون الرسول، وہ لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی۔ رسول کیڑا؟ فرمایا الرسول النبی، جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے۔ ایک
1,24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام اللہ کریم نے صفحہ ہستی تے مبعوث فرمائے. انہیں سارے انبیاء بچوں 313 رسول نے بچوں کچھ اولو العزم رسول نے فرمایا تلک رسول فضلنا بعدهم علی بعد. یہ رسولہ دی جماعتیں انہاں بچوں اسی بعضیاں نو بعضیاں تے فضیلتہ عطا فرمایا. سارے رسول عظمت والے مگر کچھ نو کچھ تے فضیلت عطا فرمائی. جدو ماہی دی واری آئی نا تے اللہ نے رسول نہیں فرمایا الرسول لفظ رسول تے جڑا الف تے لام ہے انہیں تخصیص کر کے دسیا کہ رسول تے ہور بڑے نے پر یہ اس رسول دا ذکر ہے کہ رسولہ وچوں ہیں جدا رسول بھی کوئی نہیں. او بھی جڑا سارے رسولہ چو آلہ ہے. فرمایا الرسول النبی الامی. یہ رسول دا تعارف ہے کہ رسول بھی ہے نبی بھی ہے تے امی بھی ہے. آج میرا جڑا موضوع سخن ہے وہ لفظ امی ہے. علماء لغت نے لفظ امی دے بڑے ترجمے کیتے مگر عمومی طور تے جڑا ترجمہ کیتا لفظ امی دا او اے وے کہ او انسان جڑا کسی انسان دے سامنے زانو میں تلمس طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے, یعنی جنہیں نہ سکول نہ مدرسہ نہ یونیورسٹی جاوے اور تعلیم ظاہری حاصل نہ کیتی ہوئے انہوں امی کیا جاتا ہے. کوئی امی ہوئے تو خود واسطے عیب ہے پر میرے نبی دا امی ہونا میرے نبی دی شان ہے. کوئی انپڑھ ہوئے تو خود واسطے عیب ہے پر میرا نبی بے پڑھیا. کیوں؟ اس واسطے کہ نبی پڑھ نہیں ہوتے, نبی پڑھاون واسطے آتے تھے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. نبی پڑھن واسطے نہیں آتے, نبی پڑھاون واسطے آتے نے. پھر نبی نو کون پڑھا دے؟ اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. انسان بعد اچ بنایا, محمد نو قرآن پہلے پڑھایا سی. یعنی اجے انسان بنیا بھی نہیں اللہ نے اپنے محبوب نو قرآن اردو پڑھا دیتا. تو معلوم ہویا کہ نبی آ کے نہیں پڑھ دے, نبی پڑھ کے آندے نے. کہ نبی آ کے نہیں بن دے, نبی بن کے آندے نے. عرض کرنے دا مقصد ہے کہ اللہ نے فرمایا الرسول النبی الامی. امی انہوں کہندے نے کہ جڑا کسی استاد کو نہ پڑھیا ہوئے, جدا خدا استاد ہوئے, اس رسول نو رسول النبی الامی کیا جاتا ہے. مگر حضرت علامہ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے اس لفظ امی دا ایک بڑا مٹھا جو ترجمہ تھے علیحدہ ترجمہ فرمایا. میں تقریباً 3 جمعے لفظ امی پہ پڑھائے کہ امی دے کی معنی نے انہوں نے دی وضاحت کی ہے, مگر میں ایک معنی تھا گفتگو کرنی ہے. مفتی احمد یار خنیمی نے ایک مٹھا جو ترجمہ فرمایا جدے تے میں گفتگو کرنا چاہ رہا ہوں. پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے. بھائی بیدیاں والے ہو, روڈ والے ہو, سچی دسو میں جدو بھی کدے آیا تو سبحان اللہ انجھے تے نہیں سی کدے آکھی. میں بابا دنہ دے بعد آیا تو میرا خیال سی کہ تسا میرے واسطے چوکھی سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی, میں جا کے لے آواں. میں جدو گڈی چت رہا تے حمزہ سردار نے میرے کان چ پہلی گل پتہ کی آکھی, کہندا بس سواد آ جائے. میں کہا جی سواد اگے دسو نہیں آوندا؟ کہندا جی آوندا مگر ہور زیادہ آ جائے. تے او جس طرح دا تسا سواد لینا تقریر دا تے ثواب لینا انج دے سبحان اللہ بھی بولو بلا. نہ پچھلے بول رہے نہ کوئی ہاتھ چک دے. انج کرو نا بکلاں کھولو ذرا تے اپنا بھی تے نال دا بھی ہاتھ چکے نا اچھو جو سبحان اللہ بولو. میں دعا کرنا شاہ جی آمین فرمان تو علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا کھڑا بیٹھا اس تو اچھا سبحان اللہ بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کروا دے. ہن کام ایتھے رکھیا جی. میرا خیال لنگر ہے نا جی, ہے نا جی لنگر, ہے نا جی لنگر. اچھا میں نے دسو وادو ہے, وادو ہے جی. اچھا کہندے لنگر وادو ہے جی. تے سچی دسو سبحان اللہ باندھی کہ نہیں؟
تھوڑا گھروں بھی لنگر کھا کے آیا کرو ہیں ورنہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں تذکرہ چھڑن لگا نبی دی ماں تو پھر میں انشاءاللہ تو انہوں ماں بہن بیٹی ایدی عظمت کرنی ہے نبی پاک دی سیرت طیبہ چوں اللہ کرے کہ جاندیا جاندیا ماں دا فرما بردار ہو کے جاؤ ہے اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا لوگ جڑے اتباع کرتے ہیں اس رسول دی جڑا الرسول النبی الامی ہے فرمایا جڑا رسول بھی ہے نبی بھی امی بھی ہے نوجوان مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دیں امی جو نکلی آؤ امدہ منہ مائے جی میں مکہ المکرمہ ام القرآن کیا جاندہ ہے جی میں سورۃ الفاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرما دیں النبی الامی امی ماں بھی جو نکلی آؤ امی مانو کیا جاندہ ہے فرما دیں النبی الامی دا مطلب ہے اللہ فرما دے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے اللہ نے رجا فرمایا او بھی نبی ہے جی دی ماں دے ہے باپ کوئی نہیں پر ماں اس عیسیٰ دی بھی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا میرا کملی والا نبی ہے جڑا ماں والا نبی ہے یا اللہ سارے نبی ماں والے نے پروردگار نے فرمایا دنیا والے ہو جویں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماں وچ آمینہ ورگی ماں کوئی کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جی میں محمد ورگا نبی کوئی نہیں آمینہ ورگی او سبحان اللہ بولے جنہوں اپنی امی نال پیار ہے ایتھے وہی بول دینے جنہوں نے ماما نال پیار ہوئے کیونکہ نبی دی ماں دا تذکرہ چھڑن لگا بھائی ہون میں تو انہیں شان ماں دی سنانی ہے پر پہلے اس ماں دی شان سنائیے جنہیں سانو میلاد والا رسول عطا فرمایا ہے ماما تے سارے دی عظمت والیاں ہو دیا نے ہر ایک دی ماں دے قدمہ تھلے جنت ہو دی ہے سچی دا سی جنہوں محمد عربی دی ماں بڑھن دا شرف حاصل ہوئے آج اس ماں دا تذکرہ کریے ساڑھا بچہ قرآن حفظ کرے نا کہ لوگ مٹھائی بڑھ دے محفل کروان دے لوگ دیگا پکا کے تقسیم کر دے پوچھئے کیوں کہتے ہیں ساڑھے پتر نے قرآن حفظ کر لیا یہ سینے چو قرآن ہے ساڑھا پتر 3 سال چو قرآن حفظ کرے تے میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ قیامت نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے داتا دی نگری والے ہو سچی دسو ساڑھا پتر 3 سال چو قرآن حفظ کرے تے رب سانو تے نور دے تاج پاوے اس ماں نو رب کیڑی شانہ دے گا جے دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہا ہے جڑی ماں دا پتر صاحب قرآن ہوئے جڑا ماں بنن دا شرف حاصل ہوئے تے محمد عربی دی ماں بنن دا شرف حاصل ہوئے میں تے اکثر انجھے پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میں اس ماں دا جب بچپن سنا ہوا پھر بھی وقت درکارے میں گل اس دیاڑے تو نے شروع کرنا جدو محمد دی ماں بنی سی 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سید آمینہ فرما دیا اس رات میں گھر وچ کلی سا تے آپ فرما دیا میں نو انج لگا جو میں پتر دے آمن دا بیلا ہو گیا رات جاری تے دن آ رہا نبی کریم دے دادا جی اپنے پترانو نہ لے کے دیوار کعبہ بنا رہے آپ فرما دیا کہ میں گھر وچ کلی سا میں نو انج لگا جو میں پتر دے آمن دا بیلا ہو گیا تے
آسمان وال ویکھ کے عرض کر دیا یا اللہ دنیا دی عام عورت بھی ہووے نا تے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی نہ کوئی تے کول ہوندا ہے تے میں تے تیرے محبوب دی ماں تے میری خدمت لئی کوئی نہیں سیدہ آمینہ فرما دیا میں رون لگی میرے کمرے چ چارے عورتاں ظاہر ہوئیاں سارے ہاتھ بڑیری کہن لگی آمینہ روئی نا میں آدم دی بیوی حبا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں میں پوچھنیاں نے کدھر آیا ہوں کہن لگی مقدرہ تے ناز کرنیاں ہوں اسی محمدیاں ماما تے دائیاں بن کے آئیاں ہوں نوجوانوں سماؤ دی عظمت قربان جاؤں کہ جدیاں دائیاں تے خدمت گزار بن کے نبیاں دیاں ماما جان سیدہ آمینہ فرما دیا عورتہ میرے ارد گرد بیٹھ گئی تے کملی والا نور خدا بن کے میری گودی چے آ گیا آپ فرما دیا نے اس ویلے نہ بیکھیا نبی کریم دے لب پہ ہل دینے نہ کان لا کے سنے امتی دیا آوازاں پہ آئیوں دیا نے فرما دیا دیوا پہ آبال دائے نبی کریم دی پھوپو حضرت صفیہ فرما دیا نے اچانک میں کمرے چے آ گئی فرما دیا میں بیکھیا دیوا پہ آبال دائے دیوے دلو نظر نہ آیا بے جدر بیخ دیا چانن محمد نظری آ رہے نبی کریم دی امی نے فرمائے کہ بچی نو بلا کے فرما دیا جلدی جاؤ ایتے دادے نو بلا کے لے کے آؤ بچی دوڑ کے کعبے دی اندر گئی تے کہن لگی پاپا جی جلدی آیا آجے اللہ نے بڑا سونا پتر آیا تاں کی دائی نبی کریم دے دادا جی دوڑ دے گھرے آ گئے فرمایا لے آؤ بیٹی آمینہ میرا پتر میری گودی جی دے دے سیدہ آمینہ نے کملی والا چکے دادے دی گودی چ رکھے آؤ نالے چھم چھم اکا جی اتھرویا ہو گئے حضور دے دادا جی نے فرمایا بیٹی آمینہ اللہ تینے ایڈا سونا لال دیتا ہے بیٹی رونی کیوں ہے عرض کی تھی بابا اج منو اے دے باؤں عبداللہ دی آدھی آئی ہے اج منو عبداللہ دی یاد آئی ہیں آر پہ کھڑی فرما دینے تر گئے سانو اکلیاں چھڑی کے آگئے بچے فکران پاٹی لی پرانی باغوں ٹنگ گیا رو کے فرمان لگیا پاپا میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم ہے میں رونی آیا ابو کنو یا کھے گا میں رونی کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا میں رونی کی دے سینے تے سویا کرے گا ادھیا مٹھیاں گلاں کون سنے گا میں رونی آئینو سیران کون کراوے گا میں رونی آئینو کھڑونے کون لے کے دے گا نبی کریم دے دادا جی بھی رونے لگے پہ اچانک کمرے دی نکر جی آواز آئی آمینہ روئینا اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھراں کھلوں کلمے پڑھاوا دیواں گا اے دا کھڑنو جی کرے گا چن کھڑونا بناو دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشہ تے بلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علم یجد کا یتیمن فآوا ویکھی میں دیا یتیمیاں نو سہارے کیسے دیندہ میری ملت دے نوجوانوں نبی کریم ماں دی گودی بے چاہے تھی یتیمی دی حالت چاہے پھر اممہ حلیمہ لے گئی سارے لوگاں دے بچے 2.5 سال دائیاں دے بیڑے بس کے آندے پر میرے نبی 4.5 سال اممہ حلیمہ دے بیڑے بس کے آئے میں ہر سال الحمدللہ اممہ حلیمہ دے گھر دی زیارت واسطے جانا اتھے جا کے میں خود بھی لمبے لمبے سانس لینا تے سارے ساتھیوں نے بھی کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے ماہی دے سامہ دی خوشبو ہے
اور یقین کرو اج بھی انہاں فضاواں چ میرے نبی دے سانساں دی خوشبو ہے نوجوانوں اما حلیمہ جدو واپس کر کے گئی نا پال کے تے میرے نبی 6 سال دی عمر ہے تے ماں دی گودی چ پہ پال دے ایک دن حضور بارو گھر آئے تے ویکھیا تے ماں نظر ہی نہ آوے ماں دی شان سنن والے کدے غور کیتا جے بچہ سارے گھر والے میں بیٹھا ہوئے ماں نظر نہ آوے تے بچہ روندا سارا دن پیار کرنے والیاں تے منہ چمن والیاں پھپھیاں سارا دن کھلونے لے کے دین والے چاچے سارا دن کندھیاں تے بٹھان والا دادا تے سارا دن گودی چ بٹھاون والی دادی سارے ویڑے والے پیار کرنا پر جدو ادھی رات ویلے اٹھ کے بچہ روندا نا اس ویلے قریب لیٹیا باپ بھی ماں نو کہندا اینو چپ کرا جدو ادھی رات ویلے بچہ روندا ہے نا تے ادو ماں بچے نال جاگ دی سارے پیار کرن بچہ چپ نہیں کردا جب تک ماں دی گودی چ نہ آئے بچے نو سکون ماں دی گودی چ ملدا ہے قدرت نے ماں دے وجود چ لہراں رکھیاں ہوندیاں جڑیاں بچے نو عجیب سکون عطا کردیاں نبی کریم باہروں آئے نا تے ماں نظر ہی نہ آئے تے نبی کریم 55-6 سال دی عمر مبارک بے چین ہو گئے میرے آقا باپ تے پہلے کوئی نہیں کہ ماں کتھے گئی حضور ایک کمرے چ دیکھا ماں نظر نہ آئی نا تے آسمان وال ویکھ کے تے 2 اتھرو میرے نبی دی اکھیاں چ بس اتنا ہی میرے نبی آسمان وال ویکھ کے فرمایا میری امی کتھے ہے میری ماں کتھے اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ بیٹھ کے نکرے پہ روندی حضور توڑ کے کمرے چ گئے تے ویکھیا کونے چ بیٹھ کے نا اندھیرے چ سیدہ آمنہ اپنے گھوڑے تے سر رکھا تے زاروں کے تار رو رہی ہیں سیرت نگار لکھ دینے جا کے نبی کریم نے اپنی ماں دے گلے چ باواں پائیاں تے اپنی ماں دے لباں تے لب رکھے تے اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام نبوت والی معصومیت چہرہ حسین ماں دے اتھرو من پتر دے چہرے تے ڈگ دینے تے پتر دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے نبی پاک نے بس اتنا جملہ بھولیا فرمایا امی میں تے جگ دیاں روندیاں ماں چپ کرانا ہے میری ماں کیوں رو ہے امی کیوں پہ روندے نالے پچھیا نالے آن والی امت تے نوجوانوں نو دسیا کدھرے ماما نو رون نہ دے آج کدھرے ماں نو نہ رون دے آج نوجوانوں 6 سال دی عمر تے ماں دے لبا تے لب رکھ کے تے حضور رو کے پچھا امی کیوں پہ روندے دادا جی نے کچھ آکھے سیدہ آمنہ فرما دیا نہیں سنیا بابا جی نے کچھ نہیں فرما میرے چاچے نے کچھ آکھے نہیں کسے کچھ نہیں آکھے امی جی میری گل دی کو تکلیف فرمایا نہیں بیٹا روندے کیوں سیدہ آمنہ فرمان لگے من عبداللہ دیاں یاداں پیاں یوں دیاں آج ملوں وچھڑے عبداللہ دیاں یاداں آئیاں دنیا ڈاٹی ایسیاں مانے در دے نہیں کر دے تر جان محبوب جنا دے انہا جون دے نا مر دے فرما دیا میں سولیا میں آج عبداللہ دیا یاد آیا یون آج میرا جی کردہ تینوں میں عبداللہ دی قبر دے لے جاؤں جا کے قبر دے کھڑیاں کر کے آکھائیں عبداللہ میں نو کلیاں چھڑ کے آگیا سے پر ابے خلا نے میں نو کلیاں نہیں رہن دیتا نہ تیرے گلشن جگڑا سونا پھل محمد لگی آئی نبی کریم نے امی نو رو دیا ویکھیا نہ آگیا چھڑکار آکے اپنے دادا دی دی گودی جو بیٹھ گئے تے فرمایا دادا جی نہ کدے کچھ منگیا تے نہیں دادے دی جانی کملی والے سینے لگے فرمان لگے سنیا کدے منگ کے ویکھتے صحیح میں 2 جہاں تیری ظلف دے کنڈل دوار دے میرے آقا نے فرمایا دادا جی کہ اجازت ہوئے اپنی امی دے نال نان کیوں ہو اجازت ہو کہ امی دے نان کیوں ہو 6 سال دی عمر مار روندی ویکھی
خیال آیا میری ماں اپنے پیکیاں تو اداس ہے، آ کے میرے نبی دادا جی نو منا رہے تے کہندے نے دادا جی اجازت ہوئے تے امی نال نانکی ہوا وا۔ دادا او جی دی کل کائنات ہی کملی والے سینے لا کے متھا چم کے فرمان لگے سونے میں ہونے تیاری کرا دینا، قافلہ تیار کیتا جڑا مکے تو مدینے، کیونکہ نبی پاک دے نان کے مدینے سر نال ایک حبشن عورت جدا نام برکت بی بی انج کنیت ام ایمن، او برکت نام دی حبشن عورت نبی کریم دے دادا جی نے حضور دی خدمت لے نال بھیجی۔ 6 سال دی عمر تے میرے نبی اپنی امی نال قافلہ لے کے نہ تے مکے تو مدینے آئے۔ 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی جان دے نال مدینہ طیبہ گزاریا۔ حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ اس 1.5 مہینے دے اندر نبی پاک دی امی جان نے سرکار نو سارے نال ملایا۔ سرکار دے ابو جان دی قبر بھی مدینہ طیبہ سی، اپنے نان کے قبر بنی سی۔ حضور دے امی جان بچ انگلی نہ لگا کے نبی پاک نو آپ دے والد گرامی دی قبر تے بھی لے گئیاں۔ حضور نے اپنے ابو جان دی قبر تے حاضری دیتی۔ او 1.5 مہینہ جنہوں ساری زندگی میرے نبی نے یاد کیتا۔ جدو ہجرت کر کے مدینے آئے نا تے نبی پاک ایک پانی دا تالاب ہوئے کے فرمایا ایتھے میں بچپن وچ تیراکی کردہ رہا۔ نام لے کے فرمایا اس محلے دی ایک چھوٹی بچی سی میری ہم عمر تے فرمایا مہد نال ایتھے کھیڑدا ہوندا سا۔ اپنی ماں دیا یاداں تازہ کیتیاں، ہجرت تو بعد آئے تے فرمایا میں اپنی امی دے نال لان کے آیا سا۔ 1.5 مہینہ مدینے گزاریا تے واپس قافلہ جدو مکے ول ٹریا نا، نوجوانوں راہ وچ ایک پہاڑی آئی جدا نام سی مقام ابوا۔ اس پہاڑی دی چوٹی تے آ کے اچانک سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا نو بڑا شدید بخار ہو گیا۔ اتنا شدید بخار پہاڑیاں تے کہ حضرت آمینہ نو غشی دے دورے آلے تے آپ بار بار بے ہوش ہو رہی ہیں۔ سارا قافلہ رک گیا تے نبی کریم نے اپنی گودی وچ ماں دا سر رکھیا، اتھرو حضور دے ماں دے چہرے تے ڈگ دے، ماں بے ہوش ہے نبی پاک دی گودے تو سرکار ماں دیاں زلفہ ہاتھ پھیر کے نا بس اتنا ہی کہہ رہے نے امی اکھاں کھولو محمد پیار ہوندہ جا، اٹھو امی سینے لالو۔ باپ نو تے ویکھیا نہیں کہ اج ماں دا بھی آخری ویلا آ گیا تے آیا بھی اتھے جتھے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے، پردیساں وچ پہاڑاں دے وچ آ کے نبی دی ماں دا آخری ویلا آ گیا۔ ادھر موت دے فرشتے آ گئے، ادھر سید عالم ماں دا متھا چم چم کے روندے نے تے آکھدے نے اماں اکھاں کھول۔ سیرت نگار کے اندر اچانک نبی کریم دی ماں نے اکھ کھولی تے آخری ہچکیاں ہونا نبی پاک دی امی نو شروع ہو گئی ہیں۔ این جوانی نوجوانوں اجے 22-23 سال عمر سی میرے نبی دی امی جان دی، 6 سال دا بچپن رسول۔ اولاد والی دی امی دی اکھاں کھلیاں فرماندیاں میں سونے آیا جا سینے لگ جاؤ، رو کے فرماندیاں میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے، تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے، لوریاں تینو یوں میں امن بھی دینیاں نے، پر آجا جاندی واری ماں کھلو لوری لائی، نبی کریم دی ماں نے جاندی واری سینے نال لایا، آل سماں دیا ہورا رون لگ پئیاں، فرشتیاں دیا چیخاں نکل گئیاں، نبی کریم دی امی گودی چ لٹا کے کدے متھا چم دیاں نے، کدے رخسار تے لب چم دیاں نے، کدے سونے دی اکھیاں چم دیاں نے، آخری ہچکی آئی تے نبی کریم دی امی نے چکے سونے نو میں امن دی گودی چ رکھے آؤ، فرما دیا نیو میں امن میں ٹر چلی ہوں، ایدہ باپ کوئی نہیں اج ماں دا بھی آخری ویلا آ گیا نیو میں امن جنہ دیا ماما بچپن چھڑ جاندیاں نے، اوتے نکراں چ بہ کے روندے نے، جنہ دیا ماما بچپن ٹر جاندیاں نے، اوتے دیواراں نہ لگ کے روندے نے، میرا محمد نکراں چ بہ کے نہ روے، ایدہ روندی آوازیں ہون گیا، تیری قبر ضرور تڑپ جائے گی، فرما دیا نہیں میں ٹر چلی ہوں، انہوں ماما والا پیار بھی دینا ہی، میں امن انہوں پیوہ والا پیار بھی دینا ہی، نو
नौजवानों लाहौर दे रहने वाले हो कोई मां दा आखिरी वेला आ जाए मावा ने कदे नहीं आखियो मेरे बड़े पुत्र नु बुला लो मावा कदे नहीं आख्या मेरे विचकार ने बुला लो मां दा आखिरी वेला आ जाए ते मावा कहदियां मेरे निके दा ख्याल रखिया जे उथे ते सैयद आमिना दा इको ही मुहम्मद है ते रोके फरमादियां नी उम्मे अमन मैं चली मेरा मुहम्मद रोवे ना ये दा ख्याल रखना उम्मे अमन फड़ के सीने न ला ले आओ सैयद आमिना ने आखिरी वेले आओ समाउन बल वेखे आओ ते अरबी दे शेर पढ़दियां ने उन्हां शेरां च फरमादियां लोगों हर नवी चीज ने पुराने हो जाना है जेड़ा बन गया उन्हें टूट जाना है सारे फना हो जाना है मैं आमिना मर के भी जिंदी रह जाना है उम्मे अमन कहन लगी आमिना तू किवें जिंदा रहेगी कमली वाला फड़ के सीने नाल लाया फरमा दिया मैं मुहम्मद नु जन्म दे के चली आऊं जद तक एदा जिक्र जारी रहेगा एदे मिलाद होंदे रहणगे मैं आमिना जिंदी रहां क्या बात है। नारे तकबीर। उठाओ मोहम्मद की अजमत पे कौन दोनों हाथ उठा सकता है? उठाइए ना, आपको मोहम्मद की अजमत का वास्ता। कोई हाथ नीचे नहीं, उठाइए दोनों हाथ ऐसे बुलंद उठाइए। लाहौर वालों अभी भी नीचे हैं, दोनों हाथ उठा के दोनों हाथ की पांच उंगलियां खोलिए, जरा खोलिए और एक बार मोहम्मद की आमद पे दोनों हाथ लहराइए जैसे परचम लहराए जाते हैं। लहराइए ना, लहराइए, शर्माना नहीं, लहरा लहरा के, कोई हाथ नीचे ना रहे। लाहौर वालों मोहम्मद की अजमत के परचम बना के दोनों हाथ लहरा लहरा के, लहरा लहरा के, मिलके वालों नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी। नौजवानों सरवरे आलम दी मां दा इंतकाल उस पहाड़ी दी चोटी ते हो गया। मां दी रूह ने बर्बाद की थी, पता नहीं उस वेले हजूर किवें रोए होणगे, पर उम्मे अमल फरमा दी उस वेले मेरा कलेजा कंब गया जदों मैं ऊंटनी ते बिठा के सोने नो टुरी ना ते नबी पाक निके निके पत्थर उठा के ते मां दी कब्र पे रख दे। कब्र बना के जदों टुरे ते फरमा दी ऊंटनी ते मैं नबी पाक नो बिठा के जा रही, मेरा कलेजा कंब गया कि सोना जदों मुड़ मुड़ ऊंटनी ते बैठ के मां दी कब्र वल वेखे। मेरे मिलत दे नौजवानों मरना सारे में, पर दुआ करया करो किसी दी मां ना मरे, किसी दी मां ना मरे। इत्ते जा पूछ किसी उसको जिहदी मां मर गई। मेरे को एक बड़े बड़े रहे जे बाबा जी बैठे थे, मैं पूछा बाबा जी जिंदगी किवें दी गुजरी जे? कहने लगे असी साहब दुखा च गुजर गई है, गरीब मां बाप दा पुत्र सा ते गुरबत च दुखा च गुजर गई, पर शुक्र है पुत्र जवान होए ने ते कोई यूरोप चला गया, कोई अमरीका टुर गया, ते रब ने कोठियां भी दित्तियां ते कारां भी दे दित्तियां। रब दे बड़े करम हो गए ने ते फजल हो गए, दुख भुल गए ते गुरबत भुल गए। मैं पूछा बाबा जी को दिल दी हसरत होवे? कहने लगे नहीं आसी साहब कोई हसरत नहीं, रब दा बड़ा करम है। मियां साहब मैं देखा ते बाबे दी अख च मोटे मोटे अथरू। मैं पूछा बाबा जी रोंदे क्यों हो? कहने लगे आसी साहब होर तो कोई हसरत नहीं, पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे हुण मां होवे ना, कदे हुण मां होवे। पुछो तो कल जी टुर गई। ईद वाले दिन जदों सारा जमाना नवे कपड़े पा के खुशियां मनांदा होंदा ना, वो जिन्हां दियां मावां टुर गईयां ना कब्रस्तान जाके ईद वाले दिन मावां दियां कब्रां ते बैठ के रोंदे होंदे। उन्होंने ईद दियां खुशियां भी चंगियां नहीं लगदियां ते ना उन्होंने दुख ही दुख लगदे ने। जदों मां टुर जाती, सुख आवे ते याद मां आउंदी है, दुख आवे ते याद मां आउंदी है। मेरी मिलत दे नौजवानों, कायनात दे अंदर मां एक ऐसी हस्ती पता नहीं केड़ी मिठी ना रब ने मां बनाई है। कदे नाराज भी हो जाए ना पुत्र नाल ते पुत्र नु कुछ नहीं कहंदी, अपने आप नु कहंदी है ते बच्चे नु कहंदी है तेरी मां मर जाए, तेरी मां मर जाए। यानी पुत्र नु नहीं कुछ कहंदी, अपने आप नु कह लेंदी है, बच्चे नु कहंदी तेरी मां मर जाए।
ایسا اللہ کریم نے ماں دا کوئی نرم جا دل بنا کے بھیجے ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو لو پوچھے 6 سال دی عمر جب ماں دا بھی چھوڑا ملیا ساری زندگی میرے نبی ماں دے بغیر گزاری ایک دن عشاء دی نماز پڑھا کے میرے نبی نے صحابہ با رخ انور کیتا تے نبی کریم دی اکھا چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج اتھرو پہ گردے صحابہ کے باہر رو کے عرض کی تھی یا رسول اللہ کنے دکھ دیتا کیوں رو دے ہو فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں عرض کی تھی سونے پھر محبوب روندے نہیں وکھے جاندے دسو کیوں روندے فرمایا میں نے میری امی دی یاد پہ آؤں دی ماں یاد آ رہی فرمایا صحابہ آج میں تو پوچھوں میں محمد دا کی پیا دل کردہ عرض کی تھی سونا تو سونا فرمایا میرا جی کردہ میں اس مسلح تے عشاء دی نماز پڑھدا ہوں اور حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گالو سن جا فرمایا میں محمد دا جی کردہ کدے میری ماں دی آواز آوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گالو سن کے آواں پر کتھو لے آواں آواز جڑی اج میں نے محمد کہہ کے پکارے عرب کری رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے سر ننگا پیر مرنے کنڈ خالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی یہ صاحب فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے پیر والمرن بیڑا بیلا باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں اکثر محافل چے گل سنانا اج کوئی ماں پتر نو بلاوے نا بیٹا میری گل سن چور صاحب آج کل پتر ہیں جدے ہو گئے نا کہ ماں بلاوے تے بول دے نہیں کہندے ماں چپ کرتے انہوں نہیں پتا وہ چلیا جڑی تیری ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتا ہی نہیں ماں بلاوے تے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے آج پتر جو گھوری پا کے باپ والے بیخ دے کہ اگلی رات باپ بیچارہ پوچھ دے نہیں کتھوں آئے میں تو آڈی گل نہیں کر رہا میں انہاں دی گل کریں جنہاں دی امام آکے کہہ دیا پیر صاحب حضرت صاحب علامہ صاحب کوئی وظیفہ دسو کوئی تویز دیو میرا پتر میں نو بلاندہ نہیں میں انہاں دی گل کر رہا میں روزانہ سینکڑ سٹوریاں سننا ماما دیا انہاں دی دکھڑے سننا میرے سیالکوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جب میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دیں تے میرے نام دے نال القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شعلہ بیان فاضل محتشم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم القدسیہ آپ فرما دیں لوگ میرے نام دے نال انہیں القابات سونے سونے لگاندے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی جلسہ سنن بات ثابت کر دیاں تے میں انہ 3 سالہ وچ جدو بھی گھر گیا نا
تے کدے رات دے 2 بجے ہوندے نے، کدے 3، کدے صبح دے 5، کدے صبح دے 10، کدے 8 بجے۔ میں مختلف اوقات چ سفر دی نوعیت دے حساب نال روزانہ گھر جانا۔ ایک 20 سال پرانی گل ہے کہ میں کدھروں دور تو جلسہ کر کے تے سردیاں دی رات سی تے رات 2:30 بجے دا وقت۔ میاں صاحب میرا کلاس فیلو سی، دا نام سی منظور، او دا گھر میرے گھر دے بالکل قریب سی تے میں رات 2:30 بجے گزریا سردیاں دی رات تے او منظور دی ماں بڑی وڈیری جی مائی صاحبہ ساڈے محلے دی تے او گلی وچ نا دروازے چ بیٹھی۔ میں رک گیا، میں کہا ماں جی رات 2:30 بجے نے، سردی بڑی ہے، تسی گلی چ بیٹھے ہو، خیریت ہے؟ تے او بڑی سادی جی مائی ساڈے پنڈ دی تے مینوں کہن لگی حافظ جی او منظور نے اج اوور ٹائم لگانا سی فیکٹری تے اجے آیا نہیں۔ نہیں سمجھے؟ سردیاں دی رات تے ماں نو بستر چ گرم وچ سکون نہیں پیا ملدا، گلی وچ دروازے چ بیٹھی ہے کیونکہ او دا منظور نہیں آیا۔ جڑیاں ماواں نو جھڑکا مار لیندے ہو نا تے ماواں تہاڈی محبت وچ سارا کچھ برداشت چپ کر جاندیاں نے، تسی کدے گھر نہ آؤ تے اس ماں دا کلیجہ پھٹ جاندا ہے۔ مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جانا تے جب میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی تے ماں دی آواز ہوندی ہے تے ماں کہندی ہے جوس با آ گئے ہیں۔ نہیں سمجھے؟ لوگ بار علامہ صاحب، قبلہ عالم حضرت صاحب، حافظ صاحب، قاری صاحب، مفتی صاحب، پیر صاحب ہاتھ چومدن، پر گھر سے جیڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں ہوندہ، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندہ۔ کہندی ہے جوسبا وہ آگئے فرما دے سن پر ادھی رات ویلے جڑے پیار نہ جوسبا کہندی ہے کلے جے ٹھنڈی پا دیندی ہے۔ تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، چودری صاحب، ٹوانا صاحب، نون صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون، پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری امی تے ابو بلا دینا ٹر گئے نا۔ پھر راتاں نو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی، کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سا، پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا۔ کائنات ایک باری ملتے نے دوبارہ نہیں ملتے، انہاں ورگا کوئی نہیں ہوندہ۔ میری ملت دے نوجوانوں جنہ دے ہنے نہ دی قدر کرے آدھے تھے، جنہ دے ٹر گئے نا انہ واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن جا کے ماں یا باپ دی قبر تے کھلو کے صرف ایک اکھ ماں تے باپ دی قبر نو ویکھ لوے، اس ایک اکھ ویکھن دا صدقہ رہا پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیندے۔ اپنے ماں باپ دی بخشے دی دعا کرے جب دنیا وچ بے ادب سی نا، فقہا فرماتے نے ماں پیان دی جان تو بعد انہ دی بخشے دی دعا کرے تو قیامت نو ادب والے چا کھڑا ہوئے گا۔ گرامی قدر حضرات، میں انہ چیز دے مطالعے دے مطابق کائنات دے در جنو جڑا بھی مرتبہ تے مقام ملے نا نبوت صحابیت تو بعد خود چا ماں دی دعاواں شامل سا۔ میں یہ ایک کر کے تفصیل عرض کراں تے بڑا وقت درکار ہے۔ ساڑیاں ماپلہ جنارے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ کدے غور کیتا جے اینے دربار تے اینے بابے تے نارے فرید دے کیوں لگ دینے؟ جاؤ جا کے پاک پتن اج بھی بابے کو لو پوچھو بابا اے بچے نے چپ کرا رہی ہے، اے بچے بہت ڈسٹرب کر رہے ہیں، سارے ماحول نے خراب کیتا ہوئے۔ بچے نو اگے نہ بٹھایا کرو مہربانی، بچے نو تھوڑا جا پچھلی صفحے چ رکھو، سمجھدار بچے گئے بھائی ہون نہیں بیٹا بس ہون بیٹھوں گے، بس احتیاط کرو صرف۔ جاؤ جا کے آج بھی کو صاحب دل بابے فرید دی قبر تے جا کے مراقبہ کر کے پوچھے بابا جی مقام کتھوں لے جے اینے نعرے تو اڈے ہر محفل چلا گئے تے آج بھی بابے دی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا۔ او ماں جنہیں آکھیا فرید پتر نماز پڑھیا کر بچپنے، آکھیا امی نماز پڑھیے کی مل دائے، ماں نو پتا سی انہیں شکر پسند ہے، امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دین دائے۔ اذان دی آواز آئی نا تے پوچھے امی نماز پڑھیے، امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھا، میں شکر دی پوڑی لے کے نا تے ماں نے مسلح دے نیچے رکھ کے اس مسلح بچھا دیتا، نماز پڑھ کے سلام پھر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی، امی نے فرما پتر مسلح اٹھا جو تو نماز پڑھیے نا تو شکر مسلح دے نیچے رکھ دے دینے۔ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، میری تقریر تے انہیں آج سبحان اللہ کہنی ہے جڑا اپنی امی نال پیار کر دے،
یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے تے جڑا اس تو اچھا بولے نو یا اللہ صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے میں سبحان اللہ کرواواں تے آواں تے نعرے مرواں تے آواں پھر میں نے سائیاں جاچ دسی ہے اور میرا دل کردہ جب میں تھانوں انجی تقریر سناؤں بس کچھ لے کے جائیو خالی نہ جایا جی اگلی نماز دا بیلا آیا نا تے پھر آکھے امی نماز پڑھی امی نے فرمایا وضو کر پتر میں مصلی بچھاواں ماں نے پھر پوڑی بنا کے رکھ دیتی اس ماں دی عظمت تو صدقے نہ جائیے جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جب نمازی ہو گئے تو ایک دن بارو کھیڑ کے آئے تھے آپ ہی مصلی بچھا کے نا تے نماز پڑھن لگے تھے ماں نے فرمایا وے پتر فرید وضو تے کر لے اکھے امی وضو بارو کر کے آیا ادھر فرید نے نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے مصلی بچھا لیا ماں نے مصلی بچھا کے سجدے چرد کی تھی یا اللہ آج جے شکر نہ ملی میرا فرید بے نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ آج ماں دی عزت رہ جائے آج ماں دی لاجا رہ جان اس درد نہ علماء سجدے چر روئی نوجوان بابے فرید نے سلام پیر کے مصلی چکیا بیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آگی ہے امی دوڑ کی آنکھیں بیکھیا سینے لا کے متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج یوں نہ رکھی اگے میں رکھ دی ساجہ سائیاں آپ رکھیے یا علی میں نے یاد آگئی ایک ماں نا بخارا شہر دی ماں نوجوان بچی دی شادی ہوئی انہیں بھی ہر ماں دی طرح آکھے یا اللہ میں نے پتر دے توجہ ہے جدہ پتر ہے انہوں بھی پتر نہ پیارے تے جدہ پتر کوئی نہیں نا انہوں بھی پتر نہ لی پیارے بھی کہندی پتر دے میاں صاحب فرما دے سیک پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ایسی کملی والدی دیوانی کہ اس بچی نے عرض کی تھی یا اللہ جب میں نے پتر دے میں گاتے میں دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے پتر عطا کیتا بڑا خوبصورت ماں نے دا نام رکھا محمد بڑے چاون ماں پہ پال دی بخارا شہر دی ماں نوجوانوں جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے اچانک ایک دن ماں نے غور کیتا کہ ٹھکراں کھا کے ڈگ دے ماں نے غور کر کے دیکھا تے پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہویا ماں نے سجدے جسے رکھے رو کے عرض کی تھی میں میدانی سی مگیا عرض کی تھی یا اللہ میں دے مگیا سی پتر دے میں گا دین دیالی بناواں گی عرض کی تھی یا اللہ اکھاں جنوری کوئی نہیں ایتے لوگاں دا مداج روے گا رو کی عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد ہی اکھاں دا نور دے دے رو دیا ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا انہیں آکھیا بیٹی سر چکنا اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ماں نے پوچھا تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے آج دنیا جنہوں امام بخاری کہنی